السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ یہ تقریر آپ ہمارے یوٹیوب چینل اقرا وائس سے سن رہے ہیں۔ اس کے علاوہ مزید پرانی تقاریر سننے کے لیے ہمارے یوٹیوب چینل اقرا وائس کو سبسکرائب ضرور کریں۔ اقرا وائس، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ ربک اللہ تعبدوا الا ایاہ وبالوالدین احسانا۔ گل سننا والدہ نے کی کری، ماں پیو تائی جڑکی نائی تے اف نہ کری مولے۔ او ماں پیو جس دم حکم سناون تے بیٹا جلد قبولے۔ اور نال ادب دے بولی بائی تے دبکا مول نہ ماری، اور کر کے خدمت تابع داری تے دل انہاں دا ٹھاری۔ اور کری دعائی حق انعام دے آکھی یا رب سائی، رحم کر اینا دعا دے اتے اینا پالے آئی میرے تائی۔ یا رب کھولی دعا دے لئی رحمت دا دروازہ، اور کریم معاف قصور انعام دے یا کریم نوازا۔ اور میرے ویر مائیں تے باپے ماں باپ دیاں خدمتاں کریا کر۔ میں تینوں حدیث بھی سنا دیواں، جگاں دے پیر فرماندے نے اے ویکھ لے ایک نبی دا صحابی ہے، اے دا نام ہے حضرت حارثہ بن نعمان رضی اللہ تعالیٰ عنہ۔ ہم جی عائشہ حدیث دیاں راوی نے نمت فرعیتنی فی الجنت فسمعت صوتا قاری یقرأ فقلت من ہاذا۔ جگاں دے پیر نے ویکھیا جنت وچوں آواز آ رہی ہے تے پوچھیا اے کون ہے؟ فرمایا سونیا تیرا صحابی حارثہ بن نعمان ہے۔ سونیا جبریل اے دا عمل کی ہے؟ فرمایا سونیا اے والدین دا خدمت گزار ہے۔ والدین دا تے قرآن زمین تے پڑھدا آوازاں جنت چوں آوندیاں نے۔ اینو ماں دی خدمت کرن دی وجہ تو ہے مقام ملیا۔ آؤ نا کتاب الکبائر دے اندر حضرت امام ذہبی رحمت اللہ علیہ نے ایک حکایت لکھی ہے حضرت موسیٰ علیہ السلام دے حوالے نا۔ انہوں نے لکھیا نبی موسیٰ علیہ السلام دے نے عرشاں والیا جنت دے اندر میرا گوانڈی کون ہوئے گا، ہمسایا کون ہوئے گا؟ فرمایا موسیٰ جنت دے اندر تیرا گوانڈی جیڑا ہے ایک گوشت ویچن والا کسائی ہوئے گا۔ عرشاں والیا او دا عمل کی ہے، نیکی کی ہے؟ فرمایا موسیٰ جا کے ویکھ لو نا۔ نبی موسیٰ دی دکان تے ٹر جاندے نے، ایک کسائی گوشت ویا ویچدا ہے، گوشت ویچدا شام پہ جاندی ہے، کوئی عمل سامنے نظر نہیں آوندا۔ تے جدوں شام ہوئی اللہ کوئی خاص چیز تے نہیں ملی، فرمایا موسیٰ دے گھر چلے جاؤ نا۔ موسیٰ دے گھر ٹر جاندے نے، آندے نے کھانا وہی تیرے گھروں کھانا میں۔ گھر چلے گئے تے جا کے ویندے نے بڑا عجیب منظر ہے۔ تفسیر کبیر دے اندر بھی حضرت امام رازی رحمہ اللہ نے لکھیا، اور تفسیر مظہری دے اندر مولانا ثناء اللہ پانی پتی رحمت اللہ علیہ نے لکھیا نبی موسیٰ ویندے نے دی بڈھی ماں ہے، سر کمدا ہے، او دا سجا بازو بھی کوئی نہیں تے کھبا بھی کوئی نہیں۔ نبی موسیٰ دے سامنے لے آ کے روٹی رکھ دا تے نبی موسیٰ نے آجا بھی تو میں مل کے کھائیے۔ یہ آندا میں کدی اس وقت کھاتی نہیں جب تک بڈھی ماں نو نہ کھوالا۔ تو کہا کہ میں ماں نو کدی کھان دیتی نہیں جب تک آپ نہ کھالا۔ نبی موسیٰ دا ایسی
सहाबी साथी आंदा मैं उस वक्त तक कदी रोटी नहीं खाधी जब तक बुढ़ी मां नूं ना खवा ला। ये गोश्त दा शोरबा लैंदा, ओहदे अंदर रोटी दे टुकड़े कट कट के पांदा, अरबी च नूं शरीर किया जांदा, अपनी मां नूं खवांदा ते मां रज जांदी है ते मां दे होंठ हिलदे ने। नबी मूसा दे ने ओ यार मैनू ए ते दस तेरी मां ने खाना ते खा लिया पर मां दे होंठ हिलदे ने, आंदी की है? आंदा नबी मूसा जदों मेरी मां रज जांदी है इको ही दुआ करदी है, अल्लाह मेरा पुत्र बड़ा ही गुनाहगारी, अल्लाह मेरे पुत्र नूं जन्नत दे अंदर मूसा दा गवांड नसीब कर देवी। और मैं ते पढ़िया तफसीर दे अंदर 70 वली एक पासे दुआ कर, तेरी बुढ़ी मां एक पासे दुआ करे। ऐस किताब दे उतारन वाले दी कसम है अल्लाह 17 वलियां नालों मां दी दुआ पहले कबूल कर लैंदे ने। और दो जग अंदर जे तू सुख चाहना दसा अमल मैं कर तू की लिया कर। जिस हाल अंदर मां होवे राजी उस हाल अंदर तू भी जी लिया कर। उच्चा बोलना मां तो बोल बैठी, मां सामने लबानू सी लिया कर। जे तेनू सुकून दी लोड़ होवे पैर मां दे धो के पी लिया कर। और जावा सदके मैं मां दे नाम उतो मां आखिया सीने च ठंड पैंदी जदों नाल मुहब्बत मां कहिए लगदा मुंह विच जिवें खंड पैंदी। मां दा मां नू जेड़ा करे ना कंड यारो ओदी कदे भी पुंजे नहीं कंड पैंदी। मां दा जेड़ा भी बेअदब होवे पसरूरी ओनू दुआ जहाना च फंड पैंदी। तेनू पता ही नहीं बुढ़े मां बाप की खिदमत करन दे किन्ने को मुकाम ने, किन्नी को अजमत है। नबी इब्राहिम अलैहिस्सलाम को पूछ लै बुढ़े प्यो नू की आंदे ने, अब्बा जी या आबती लिमा ताबुदू मा ला यसमाउ वला युबसिरू वला युगनी अन्का शैआ। अब्बा जी इन्हां दी इबादत तुसी क्यों करदे हो? अब्बा जी इन्हां दी इबादत क्यों करदे हो? अब्बा जी इन्हां नू पूजदे क्यों हो जेड़े सुन सकदे ही नहीं, तुहाडियां हाजतां पूरियां कर सकदे ही नहीं। या अब्बा दी बाप जे मुशरक है ते अब्बा जी दा लफ्ज नहीं छड्डिया, एक दफा भी बेअदबी ना नहीं बुलाया ते कहते ने या अबती इन्नी कद जानी मिनल इल्म मालम याति का फत्तबेनी आदि का सिरा तलसवी। अब्बा जी जेड़ा इलम मेरे कोल है यानी नबूवत दा इलम जेड़ा अल्लाह ने मैनू अता कीता तुहाडे कोल नहीं। फत्ताबेनी अब्बा जी मेरी इबादत कर लवो, मेरे पीछे चल जाओ, मेरी इत्तिबा कर लवो, मेरी इताअत कर लवो, जिवें मैं कहना उवें कर लो, एक रब दी इबादत कर लवो। ते अगवा दे अब्बा जी तुहानू क़यामत नूं अज़ाब हुंदा होएगा, मैं किवें बचावांगा? मेरा जिगर ते मेरा ज़हन इस बात नूं बर्दाश्त नहीं करदा। ते नाल ही आंदे ने अब्बा जी अब्बा जी अब्बा जी अब्बा जी या आबादी ते बाप अगो बोलिया। मुशरक बोलदा ते वक्खी चो ही बोलदा ते मुशरक ने की गया काला रागिबुल अंता अन आलिहती या इब्राहिम ला इल्लम तंतही ला अर्जुमन्नका वहजुरनी मलिया। ओए पुत्रा अगर मेरे इलावा दी तौहीन करन तो तू बाज ना आया मैं तेनू पत्थर मार मार के रजम कर दियांगा। ते अगो हुण गुस्से च नहीं आए ते चंगा अब्बा नहीं मनदा ते जा नहीं। ते अगो जिहड़ी गल कीती है ना वो लखा मन सोना होए ते एक पलड़े च रख दिओ
نبی ابراہیم کی گل ایک پاسے رکھ دے غصے چ نہیں آئے اور بڈھے پیواں نو دبکے مارنے والوں بڈھے ماں باپ تے ظلم کرنے والوں بسم اللہ الرحمن الرحیم وَقَضَى رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا إِمَّا يَبْلُغَنَّ عِندَكَ الْكِبَرَ أَحَدُهُمَا أَوْ كِلَاهُمَا فَلَا تَقُل لَّهُمَا أُفٍّ وَلَا تَنْهَرْهُمَا وَقُل لَّهُمَا قَوْلًا كَرِيمًا وَاخْفِضْ لَهُمَا جَنَاحَ الذُّلِّ مِنَ الرَّحْمَةِ وَقُل رَّبِّ ارْحَمْهُمَا كما ربياني صغيرا عن ابي هريرة قال قال رسول الله صلى الله عليه وسلم ان اللہ یوصیکم بامہاتکم صدق اللہ العظیم ساریاں تعریفاں حمداں ثناواں کبریائی اکائی تنہائی یکتائی اللہ ملک العلام واسطے درود و سلام امام الحرمین سید الثقلین امام المرسلین رحمت للعالمین پوری کائنات دے سردار پیغمبر بے مثال خطیب لاجواب حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس واسطے اج دا اے مبارک اور مقدس خطبہ جمعہ جس کا عنوان اشتہار تے لکھیا جا چکا ہے عظمت ماں والدین دنیا دی بہت بڑی عظیم نعمت نے اگر اپنے ماں باپ نو نعمت سمجھ کے انہاں دی خدمت اور ادب انہاں نال چنگا سلوک کیتا جائے قرآن پاک دے اندر بہت سارے مقامات نے جس مقام تے اللہ پاک نے پہلے گل اپنی عبادت دی کیتی ہے اور دوجے نمبر تے بات والدین دی خدمت دی کیتی ہے عبادت اور والدین دی خدمت دونوں چیزاں بڑیاں اہم ترین کیونکہ عبادت اپنی دے نال ماں باپ دی خدمت نو کیوں اٹیچ کیتا ہے؟ اللہ کہندے نے میں رب او ہاں، رب دا معنی ہوندا ہے پالن والا، پرورش کرن والا،
رزق عطا کرنے والا انسان میں رب ہاں، میں تیرا بڑا رب ہاں، تیرے والدین چھوٹے رب نے، انہوں نے تینوں جنم دیتا ہے، میں رب نے ماں تے شکم چ بھی تینوں روزی دیتی ہے، جدو جہان تے آئے ادو بھی تیری روزی دا بندوبست کر کے تینوں بھیجیا ہے۔ میری عبادت کیوں کرنی ہے کہ میرے جیسا کائنات کے اندر داتا نہیں اور تیرے بڈھے ماپیاں ورگا کائنات چ ناتا نہیں، داتا میں وہ پوری دنیا دے ناتیاں وچوں سب تو افضل ناتا ماں باپ دا ناتا ہے۔ اور میم محمد دی بھی آلہ ہے تے میم ماں دی بھی آلہ ہے۔ ماں دی میم دے اندر اولاد دا درد ہے اور محمد دی میم دے اندر پوری امت دا درد ہے صلی اللہ علیہ وآلہ وسلم۔ انسان دے تین ماں باپ نے، ایک او ماں باپ جنہیں اینو جنم دیتا ہے، دوسرا ماں باپ ہوئے جنہیں ایدی رہنمائی کیتی ہے، اینو پڑھایا ہے، جنہوں روحانی ماں باپ کیا جاتا ہے، وہ ہے استاد۔ تیسرا او ماں باپ ہے جنہیں اینو اپنی بیٹی دا رشتہ دیتا ہے۔ تین ماں باپ نے انسان دے، انہاں تیناں ماپیاں دی خدمت کرنا، انہاں دی فرما برداری کرنا، یہ ساڈا بہت بڑا فریضہ ہے، انہوں انجام دینا چاہیے۔ اگر اپنے ماں باپ نہ تو چنگا سلوک کرے گا، تیری اولاد تیرے نال چنگا سلوک کرے گی۔ جس طرح ماں باپ نہ تو پیش آئے گا، اس طرح تیری اولاد تیرے نال پیش آئے گی۔ قرآن وال غور کرنا، اللہ فرماندے نے وَقَضَىٰ رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا إِمَّا يَبْلُغَنَّ عِندَكَ الْكِبَرَ أَحَدُهُمَا أَوْ كِلَاهُمَا فَلَا تَقُل لَّهُمَا أُفٍّ وَلَا تَنْهَرْهُمَا وَقُل لَّهُمَا قَوْلًا كَرِيمًا وَاخْفِضْ لَهُمَا جناح الذل من الرحمة وقل رب ارحمهما كما ربياني صغيرا۔ فرمایا اے میرے پیارے محبوب پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم، سونیا اے جڑا مقام میں تھوڑے سینہ اطہر تے نازل کیتا ہے، اے کائنات دے لوگاں نو پڑھ کے سنا دیو۔ وَقَضَىٰ رَبُّكَ، اور فیصلہ کر لیا تیرے رب نے، حکم دے دیتا تیرے رب نے۔ وَقَضَىٰ رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ، عبادت اپنے رب دی کری۔ انسان اے زمینِ نیاز اللہ نے بنائی ہے، او دے در تے جھکانی ہے، اے ہاتھوں نے دیتے نے، او دے در تے پھیلانے نے۔ انسان اے انگ انگ تے لولو
اگر جھکنا چاہیے تے اللہ دی عبادت دے اندر جھکنا چاہیے، رب تو علاوہ کسے کائنات دے دوجے در تے نہیں جھکنا چاہیے۔ تے فرمایا دوجی گل کی ہے وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا، والدین نہ نیکی کرتا رہی، والدین دی خدمت کرتا رہی۔ قرآن دا ایک مقام ایتھے بھی پہلی گل اللہ نے اپنی عبادت دی کیتی ہے تے دوجی گل والدین دی خدمت دی کیتی ہے۔ تے آمینہ دے لال تو کئی ہزار سال پہلے اللہ نے بنی اسرائیل والیاں کولوں وعدہ لیا ہے، آندے کی نے او بنی اسرائیل والیو مینو وعدہ تے دیو نا، عرشاں دیا شاہ وعدے تے ہور بھی رب نے کئی لئے نے، لیکن انہاں چ پہلا تے دوجا وعدہ کی ہے وَإِذْ أَخَذْنَا مِيثَاقَ بَنِي إِسْرَائِيلَ لَا تَعْبُدُونَ إِلَّا اللَّهَ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا۔ اللہ دے نے اپنی اسرائیل والے ہو مینو وعدہ تے دیو نا، اللہ نے کئی وعدے لے بنی اسرائیل والیاں کو لو، میں کیا بنی اسرائیل والے ہو جی جی اللہ جی کی حکم ہے، فرمایا وعدے دیو، وعدے ہور بھی کئی نے، پہلا کیڑا ہے فرمایا لا تعبدون الا اللہ، رب تو علاوہ عبادت کسے نہیں کرنی نہیں، اللہ تو علاوہ کسے نو پوجنا نہیں، لا تعبدون الا اللہ، عبادت میرے تو علاوہ کسے دی نہیں کرنی۔ او بنی اسرائیل والے ہو تسی بھی کان کھول کے سن لو، دوجی گل کی ہے فرمایا وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا، اپنے والدین نہ نیکی کرنی ہے۔ ہن قرآن دا تیجا مقام سن لو، اے تے پارا پہلا اے پارا پنجواں، اللہ فرماندے نے وَاعْبُدُوا اللَّهَ وَلَا تُشْرِكُوا بِهِ شَيْئًا، ایتھے دوجی گل کیڑی ہے وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا، ایتھے بھی اللہ دے عبادت میری کرے آجے، میرے نہ کسے نو شریک نہ ٹھہرایا جے۔ تے دوجی گل کیڑی ہے فرمایا وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا، اپنے بڈھے ماں باپ دی خدمت کرے آجے۔ ہن قرآن دا چوتھا مقام سن لو جتھے گل پہلو اللہ نے اپنی عبادت دی کیتی ہے تے دوجی گل والدین دی خدمت دی کیتی ہے۔ اے پارا نکل آیا اٹھواں، اللہ فرماندے نے قُلْ تَعَالَوْا أَتْلُ مَا حَرَّمَ رَبُّكُمْ عَلَيْكُمْ أَلَّا تُشْرِكُوا بِهِ شَيْئًا وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا۔ یہ تھے اللہ نے کل سونیا کہہ دیو تعالو آ جاؤ، تعالو میرے کول آ جاؤ، تعالی یا تعالی میں نہ ہوندا میرے کول آؤ، ادھر آؤ، میں تھانوں دسنا جیڑیاں چیزاں اللہ نے تھوڑے اتنے حرام کر دتیاں نے وہ کیڑیاں چیزاں نے۔ پہلی چیز ہے اللہ پاک فرماندے نے سونیا کہہ دے اللہ تشرکو بہ شیئا، میں شرک تھوڑے تے حرام کر دیتا ہے، وبالوالدین احسانا، تے والدین دی نافرمانی میں تھوڑے تے حرام کر دیتی ہے۔ یہ چار مقام ہو گئے۔
जिथे अल्लाह ने पहली गल इबादत दी कीती है ते दूजी गल वालिदैन दी खिदमत दी कीती है। हुण मैं थोड़ी मुलाकात नबियां नाल लगा करान कि कुरान दे अंदर वेख लै, कोई नबी अपने मां बाप दी बख्शिश दी दुआ करदा है, कोई वालिदैन नाल नेकी दिया करदा है। सब तो पहले वेख लै हजरत नूह अलैहिस्सलाम जिन्हां नूं आदम सानी दा लकब मिलिया, कश्ती बना लई है, जोड़े जोड़े बिठा लो, अल्लाह जी बिठा लेने। फरमाया हुक्म की है, फरमाया मुशरक ना बिठाई, बाकी सारे ही बिठा लै, कुत्ता भी बिठा लै, खनसीर भी बिठा लै, लेकिन मुशरक जेड़ा एक कुत्ते ते खनसीर नालों भी पलीत है, तेनू नहीं बिठाना। हजरत नूह अलैहिस्सलाम कश्ती तोड़न लगे ने ते एक दुआ करदे ने, सुन लो, आंदे की ने, रब्बिग फिरली वाली वालिदैया। नबी नूह दी दुआ है, रब्बिग फिरली वाली वालिदैया वाली मल दाखल बैतिया मुमिनौ वलिल मुमिनीन वल मुमिनात वला तज़िदिज़ ज़ालिमीन इल्ला तबारा। अल्लाह दे नबी नूह कहते हैं, अल्लाह रब्बिग फिरली वाली वालिदैया, अल्लाह मेरे मां बाप नू माफ कर दे। कौन कह रहे ने? ओए हजरत नूह अलैहिस्सलाम कौन कह रहे ने? गोडे छड्डोगे तो समझ आएगी कौन कह रहे ने। हजरत नूह अलैहिस्सलाम कह रहे ने। और दूसरे नंबर पे हजरत इब्राहिम खलीलुर रहमान अलैहिस्सलाम बैतुल्लाह पाए तकमील तक पहुंच जाता है ते दुआवां ते होर भी बड़ियां कीतियां, लेकिन मैं अपने मजमून की बात करता जावा ते अगे गुजरता जावा। नबी इब्राहिम दा बाप भी मुशरक है ते मां भी मुशरक है। जिथे दुआवां होर कीतियां ने उन्हां च एक दुआ भी है, रब्बिग फिरली वाली वालिदैया वलिल मुमिनीना यौमा यकूमुल हिसाब। आंदे ने अरशा वालिया मेरे बुढ़े मां बाप नू माफ कर दे, गो मुशरक है। नबी सानू सबक देंदे ने, मां बाप मुशरक भी होए फिर भी उन्हें अदब ही करना है। ऐसा नबी इब्राहिम, एक नबी हो रहे जिदा नाम है नबी सुलेमान अलैहिस्सलाम। कीड़ी नू वेख्या ना कि रब दे कोलों बारिश भी मंगदी है ते अदा कीड़ी दी देखी, निकी जी कीड़ी है, समझ किनी है तो कीड़ी भी वाबन है। नबी सुलेमान दा वसीला नहीं पाया ते डायरेक्ट रब नू क्या ते नबी सुलेमान ने जदों एदी अदा वेखी आंदे की ने, फतबस्सम ज़ाहिकम मिन कौलिहा। कुरान मेरा दिल करता है थोनू कुरान बहुता सुनावा, क्योंकि हाफिज अतीक रहमान साहब का मरकज है। मेरे बड़े प्यारे भाई ने 3-4 साल हो चले आंदे जुमा दिओ 4 साल तो मैं क्या हूं तुम जुमा रख ही लो, मैं भी मजद च आया। अजकल मैं भी यार ही राजी करन दे तेरा गौर करना। फतबस्सम ज़ाहिकम मिन कौलिहा वक़ाल रब्बि औज़िनी अन अश्कुर निअमतकल्लती अनअमत अलैया व अला वालिदैया वअन अला वालिदैया वअन आमल सालिहन तरज़ाहु वअदखिलनी बिरहमतिक फी इबादिक सालिहीन। फतबस्सम ज़ाहिकम मिन कौलिहा। नबी सुलेमान ने कीड़ी दी अदा वेखी, हस भी पे ते मुस्करा भी पे, तबस्सुम भी फरमाया, ज़ाहिकन हस भी पे ते
تے کی آندے نے فتبسم ضاحکا من قولها وقال رب اوزعنی ان اشکر نعمتک التی انعمت علی وعلی والدی۔ اللہ میں تیرا شکریہ کیویں ادا کراں جیڑی نعمت تو میرے تے والدین دی شکل چ کیتی ہے، میں تیرا شکریہ کس طرح ادا کراں، میرے کول الفاظ کوئی نہیں۔ یہ تے نبی سلیمان نے ایک نبی ہو رہے، ایدا نام ہے حضرت یحییٰ علیہ السلام۔ تے اویکھ لائے بھی والدین نہ نیکیاں کرن والے، والدین کی خدمت کرن والے، والدین نہ چنگا سلوک کرن والے۔ قرآن کہندا سونیا اپنی زبان نبوت چو اعلان کر کے کہہ دیو تے دنیا والیاں نو تاکہ پتہ چل جائے جن نبی آئے نے والدین نہ نیکیاں کرن والے۔ یا یحییٰ خذ الکتاب بقوہ وآتیناہ الحکم صبیا وحنانا من لدنا وزکاة وکان تقیا وبرا بوالدیہ وبرم بوالدیہ ولم یکن جبارا عصیا۔ حضرت یحییٰ علیہ السلام وبرم بوالدیہ، اپنے والدین نا نیکی کرنے والے۔ کہ ایک نبی ایسا ہے جدا والد کو نہیں صرف والد ہے، تے ماں تے جدو الزام لگا نا نہیں مریم کی نہر ماری آئی تو مریم نو اللہ نے کیا نہیں مریم تو چپ دا روزہ رکھ لے، اللہ کی ہوئے گا؟ فرمایا پھر میریاں قدرتاں دے کرشمے تے ویکھی، چپ دا روزہ تو رکھ لے تے گوائیاں تیریاں میں دعا دیواں گا۔ نبی موسیٰ نبی عیسیٰ علیہ السلام ایسرا دودھ پہ پیندے نے، رب آندے نے عیسیٰ دودھ بعد پیوی پہلو اپنی ماں دی پاک دامنی دی گواہی تے دے لے۔ جدو انہاں نے کہا نہیں مریم تو کی نیر ماریا تے نبی عیسیٰ دودھ پیندے آندے نے قال انی عبداللہ، قال انی عبداللہ آتانی الکتاب وجعلنی نبیا وجعلنی مبارکا اینما قلت واوصانی بالصلاۃ والزکاۃ ما دمت حیا۔ تے اگے گل کی ہے وبرم بوالدتی، صرف والدہ وبرم بوالدتی ولم یجعلنی جبارا شقیا۔ دیکھ لے حضرت عیسیٰ علیہ السلام دودھ پیندے آندے نے، بچپن گود دے اندر ہی آندے نے وبرم بوالدتی۔ جدو بچہ بولتا نہیں رب ادو بھی بلا لیندے نے۔ یہ تے اللہ دیاں حکمتاں نے۔ اوے اجے بھی نہیں سمجھے میرا دل کردا میں تینوں قرآن پاک دا ایک ہور مقام سنا دیواں تے فیصلے ذرا واضح ہو جان۔ آنا ایتھے اللہ نے خلاصے ہی کھول دیتے نے۔ ایک نبی ہے جدا نام ہے حضرت ابراہیم حضرت یوسف علیہ السلام۔ میں قربان چاواں سٹن والیاں کھوچ سٹ دیتا ہے تے بچان والے نے اتھوں بھی بچا لیا ہے۔ اللہ نے اونے ہی اچھے تخت عطا کر دیتے ہیں تے ایسرا کر کے سارے بھرا ہوندے نے، 11 بھرا نے
ویر آتے نے مصر دے اندر تے نبی یوسف علیہ السلام نے آکیا کہ اپنے ماں باپ نو بھی لے کے آیا جے انہاں نو پتہ نہیں کون ہے جدو پہچانے بنیامین نو بھی لے آیا جے سارے راز کھل جاندے نے تے کاموں کی دیو پاسیو جیڑی گل میں کرنا چاہنا وا حضرت یوسف علیہ السلام دے ماں باپ آندے نے اج ویکھ لا تو تھانے چ تھانے دار لگ جانا تیرا پیو ملن واسطے جائے تو ابے نو ابا ہی نہیں مندا اگر تو کسے سیٹ تے بیٹھا بڈھے پیو نو باپ ہی تسلیم نہیں کردا ایتھے کوئی معمولی سیٹ نہیں بلکہ مصر دا بادشاہ ہے تے ماں باپ دے نے بڈھے قرآن کی آندا ورفع ابویہ علی العرش وخروا له سجدا قرآن میں تینوں اج کتھوں کتھوں سناواں ورفع ابویہ علی العرش وخروا له سجدا وقال یا ابت ھذا تأویل رؤیا من قبل قد جعلها ربی حقا وقد احسن بی اذ اخرجنی من السجن وجاء بکم من البدو من بعد ان نزغ الشیطان بینی وبین اخوتی ان ربی لطیف لما یشاء انہ هو العلیم الحکیم آندے نے ویکھ لا اپنے ماں باپ نو کتھے بٹھایا اور بولو کتھے بٹھایا تخت تے بٹھایا او یارہ برا جڑے نے سامنے سجدے چ ڈگ پیندے نے نبی یوسف نے سبق دیتا اگر تو بڑی تو بڑی سیٹ تے بھی پہنچ جائے تیرا بڈھا پیو تینوں ملن واسطے ٹر جائے تیرے ماں باپ ٹر جان انہاں نو تخت تے بٹھانا ہی آپ انہاں دے پیراں چ بیٹھنا ہی تو اج بڈھے پیو نو مارنا بڈھے پیو نو دکھ دینا ماں تے ظلم کرنا آنا ماں جاندی ہے تے جائے پیو جاندا تے جائے پر رن نہ جائے میرے اللہ میرے تو اور رن مر گئی تے ہور لب جائے گی ماں مر گئی تے ہور نہیں لبنی ایک بڈھا پیو 5 پتر کلا پالدا اے 5 پتر مل کے ایک بڈھا پیو نہیں پال سکدے آدھا مہینہ میں رکھیا ہوں مہینہ ابے نو تو رکھ 15 دن تو رکھ کیونکہ ابا نہ ہویا تے ڈنگراں نو پٹھے پان والا پاٹھی ہویا میرے اللہ میرے ذرا غور کرنا توجہ فرما جگاں دے پیر رب دے حبیب علیہ السلام فرماندے نے قیامت دے دن 3 بندے ایسے ہون گے جنہاں نو 500 میل تے جنت دی خوشبو ہی نہیں آئے گی انہاں دے وچوں پہلا بندہ کیڑا فرمایا وَعَقُوقُ الْوَالِدَيْنِ یا دوجے الفاظ نے العاقل والدی ہے والدین دا نافرمان جڑا بڈھے ماپیاں دی نافرمانی کرن والا انہاں دے اگے بکواس کرن والا انہاں دے سامنے اونچی بولن والا فرمایا اینو 500 میل تک جنت دی خوشبو بھی نہیں آئے گی اللہ میری تے دوجے نمبر تے او بندہ فرمایا او عورت جیڑی مردہ دی مسابت اختیار کر دی ہے اپنے آپ مرد بنا دی ہے سر دے وال من دی ہے بودے بنا دی ہے فرمایا اے عورت نو 500 میل تک جنت دی خوشبو نہیں آئے گی تیسرے نمبر تے دیوس ہے جڑا اپنی بہن تے بیٹی بیوی ماں نو بے پرد لا کے گھر دی 4 دیواری چوں باہر نکلدا ہے آقا فرماندے نے اینو بھی 500 میل تک جنت دی خوشبو نہیں آئے گی اللہ میری تے میں ایک تفسیر دا مطالعہ کرنا سبیا اللہ دے نے فسوف یلقون غیا وادیے گئی کیڑی چیز ہے
किन्ना लोगों ने वादिए गई चोना है, ये वादिए गई जड़ी है जहन्नम दी सब तो निचली तय है, ये ते अंदर किन्ना ने जाना है। अल्लाह सानू सारियां नू बचा, अल्लाह सानू जन्नत दा वारिस बना। वादिए गई केड़ी है, इन वादिए गई च किन्ना ने जाना है सुन लो। पहले नंबर ते ओ वादिए गई जिथे जहन्नमियां दा अपना खून ते पीप जमा होएगी, वो वादिए गई है। वो लोगों ढा ढा के फरिश्ते इन्हां दे मुंहां दे अंदर एक गंदा पीप पाणगे, गंदी पीप इन्हां दे मुंहां च जाएगी ते इन्हां दियां आंदरां कट कट के पखाने दे रस्ते राह बाहर आउंदियां जाणगियां। उन्हां च पहला बंदा हमेशा शराब पीण वाला ते दूजा बंदा वालिदैन दा नाफरमान है। और मेरे वीर तेनू पता ही नहीं है ना बुढ़े मापियां दी खिदमत दा अजर की मिलदा। आ तेनू वाकया सुनावा, सूरत बकरा दे अंदर एक वाकया आउंदा। एक नौजवान आउंदा हीरा वेचण वास्ते, हीरा फरोख्त करने वास्ते, हीरा वेचण आउंदा। एक छोटा जिहा बच्चा उम्र भी 6-7 साल दी है ते हीरा फरोख्त करने वाला हुंदा है ते बच्चा वेंदा हीरा बड़ा सोहना ते बड़ा खूबसूरत है ते आंदा भाईया हीरा मैनू दे दे। वो आंदा 70,000 रुपये दा देंगा। ये आंदा यार मेरे अब्बू सुते ने, उन्हां दे सराहने थले चाबी है, जदों उठणगे ते मैं उन्हां को पैसे लैके तेनू दे देंगा, तू उन्हां चिर इत्थे इंतजार कर। ये आंदा नहीं नहीं पुत्र जे हुणे ही ले आएगा तेरे को 60,000 ले लवांगा। ते बच्चा की आंदा ओए ताजरा जे अब्बे ते जागन तक इंतजार करेगा तेनू 80,000 दे देवांगा। ये आंदा कि नहीं पुत्र अगर तू हुणे ही पैसे देगा तेनू 50,000 च दे देंगा। बच्चा दा अब्बू दे जागन तक इंतजार करेगा ते मैं तेनू 90,000 दे देंगा। ये आंदा पुत्र जे हुण पैसे देगा 40,000 ले लांगा। ते बच्चा आंदा अब्बे दे जागन तक इंतजार करेगा ते मैं तेनू 1 लाख दे देवांगा। ये ताजर कहंदा तेरा इरादा ही कोई नहीं पुत्र हीरा लैन दा। हीरा बच्चे को फड़दा ते लैके तुर पैंदा ते बच्चा की आंदा निका जिहा अल्लाह जिन्नी अकल नू दिती आ अज दियां औलादां नू भी दे दे। बच्चा जान लग्या आंदा ताजरा कन खोल के सुन लै, अखां खोल के तक लै, तेरे हीरे नालों मेरे प्यो दी नींद बड़ी कीमती है। मेरे बाप की नींद कीमती है। ये कह के ताजर टुर जाता, बनी इसराइल च कतल हो जाता। कतल हो गया, कातल नहीं लभदा। बनी इसराइल वाले मूसा नूं आंदे ने ओए मूसा पैगंबर सानू कातल नहीं मिलता, तरीका दसो। फरमाया गाय सिवा करो। एक कौम अगों नवें सियापियां नूं पै जांदी है। गां दा रंग किवें दा होए, ओ गां किवें दी होए, ओ कोई बहुती चोई ना होए, जमीन ना फाड़दी होए, जमीन पलांदी ना होए, ना बहुती बुढ़ी होए ना बहुती बच्ची होए। ये अगों नवें सियापियां नूं पै गए। बहरल किता किसा कोतल मुख्तसर जेड़ियां जेड़ियां खूबियां नबी मूसा ने दसियां ये कौम वाले गां लभनी शुरू कर देंदे ने। इस बच्चे दा बाप फौत हो गया, वेख्या ते गां इहदे कोल जिहदे अंदर सारियां ही खूबियां ने। आंदे ने पुत्र गां दे दे, इस गां दे बच्चे एक गां लल्ला आंदा नहीं नहीं। आंदे ने 10 लल्ला है नहीं नहीं, 100 लल्ला आंदा देनी कोई नहीं। नबी मूसा को गए, मूसा पैगंबर गां ते लभ गई है पर बच्चा वो देन नहीं दिया। नबी मूसा ने जिवें भी राजी हुंदा उवें राजी करो। मुफस्सिरीन ने लिखा पूरी कौम दा सोना इकट्ठा किया गया, उन्होंने एक पल्ले च रखा गया, एक पल्ले च गां रखी गई। गां के बराबर ते तोल के पूरी कौम ने सोना दिता। अगर मैनू कह दो मां बाप का खिदमत गुजार कभी भुखा नहीं मर सकता।
نبی پاک دی حدیث یاد نہیں جے؟ آقا فرماتے نے چاہنا کہ میری عمر زیادہ ہوئے رزق چ برکت پہ بڈھے ماں باپ کی خدمت کریا کر. اجے بھی سمجھ نہیں آئی اس بچے دے کولوں گاہ ملی ہے کیوں انہیں باپ نو جگایا نہیں, ہیرا چھڈ دیتا ہے, باپ دی نیندر خراب نہیں کیتی تے اللہ نے ویکھ لیا دولت کنی دے دیتی ہے. وہ میرے ویرا ذرا توجہ تے فرمانا, قرآن اس واسطے کہندا ہے وَقَضَىٰ رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا. گل سننا والدہ نے کی کری, ماں پیو تائی جڑکی نائی تے اف نہ کری مولے. او ماں پیو جس دم حکم سناون تے بیٹا جلد قبولے. اور نال ادب دے بولی بائی تے دبکا مول نہ ماری, اور کر کے خدمت تابع داری تے دل انہاں دا ٹھاری. اور کری دعائی حق انعام دے آکھی یا رب سائی, رحم کر اینا دعا دے اتے اینا پالے آئی میرے تائی. یا رب کھولی دعا دے لئی رحمت دا دروازہ, اور کریم و آف قصور انعام دے یا کریم نوازا. اور میرے ویرے مائیں تے باپے ماں باپ دیاں خدمتاں کریا کر. میں تینوں حدیث بھی سنا دیواں, جگاں دے پیر فرماندے نے اے ویکھ لے ایک نبی دا صحابی ہے تے دا نام ہے حضرت حارثہ بن نعمان رضی اللہ تعالیٰ عنہ. ہم جی عائشہ حدیث دیاں راوی نے نمت فرعیتنی فی الجنت فسمعت صوتا قاری یقرأ فقلت من ہاذا. جگاں دے پیر نے ویکھیا جنت وچوں آواز آ رہی ہے تے پوچھیا اے کون ہے؟ فرمایا سونیا تیرا صحابی حارثہ بن نعمان ہے. سونیا جبریل اے دا عمل کی ہے؟ فرمایا سونیا اے والدین دا خدمت گزار ہے. والدین دا تے قرآن زمین تے پڑھدا آوازاں جنت چوں آوندیاں نے. اینو ماں دی خدمت کرن دی وجہ تو ہے مقام ملیا. آؤ نا کتاب الکبائر دے اندر حضرت امام ذہبی رحمت اللہ علیہ نے ایک حکایت لکھی ہے حضرت موسیٰ علیہ السلام دے حوالے نا. انہوں نے لکھیا نبی موسیٰ علیہ السلام دے نے عرشاں والیا جنت دے اندر میرا گوانڈی کون ہوئے گا, ہمسایا کون ہوئے گا؟ فرمایا موسیٰ جنت دے اندر تیرا گوانڈی جیڑا ہے ایک گوشت ویچن والا کسائی ہوئے گا. عرشاں والیا او دا عمل کی ہے نیکی کی ہے؟ فرمایا موسیٰ جا کے ویکھ لو نا. نبی موسیٰ دی دکان تے ٹر جاندے نے, ایک کسائی گوشت ویا ویچدا ہے, گوشت ویچدا شام پہ جاندی ہے, کوئی عمل سامنے نظر نہیں آوندا. تے جدوں شام ہوئی اللہ کوئی خاص چیز تے نہیں ملی, فرمایا موسیٰ دے گھر چلے جاؤ نا. موسیٰ دے گھر ٹر جاندے نے, آندے نے کھانا وی تیرے گھروں کھانا میں. گھر چلے گئے تے جا کے ویندے نے بڑا عجیب منظر ہے. تفسیر کبیر دے اندر بھی حضرت امام رازی رحمہ اللہ نے لکھیا اور تفسیر مظہری دے اندر مولانا ثناء اللہ پانی پتی رحمت اللہ علیہ نے لکھیا نبی موسیٰ ویندے نے دی بڈھی ماں ہے, سر کمدا او دا سجا بازو بھی کوئی نہیں تے کھبا بھی کوئی نہیں. نبی موسیٰ دے سامنے لے آ کے روٹی رکھ دا,
تے نبی موسیٰ نے آجا بھی تمہیں مل کے کھائیے. یہ آندا میں کدی اس وقت کھادی نہیں جب تک بڈھی ماں نو نہ کھوالا. تو کہہ کے میں ماں نو کدی کھان دیتی نہیں جب تک آپ نہ کھالا. نبی موسیٰ دا صحابی ساتھی آندا ہے میں اس وقت تک کدی روٹی نہیں کھادی جب تک بڈھی ماں نو نہ کھوالا. اے گوشت دا شوربا لیندا او دے اندر روٹی دے ٹکڑے کٹ کٹ کے پاندا اور بیچے نو شرید کیا جاندا ہے اپنی ماں نو کھواندا ہے تے ماں رج جاندی ہے تے ماں دے ہونٹ ہلدے نے. نبی موسیٰ دے نے او یار مینوں اے تے دس تیری ماں نے کھانا تے کھا لیا پر ماں دے ہونٹ لندے نے آندھی کی ہے. آندا نبی موسیٰ جدو میری ماں رج جاندی ہے ایک کوئی دعا کر دی ہے اللہ میرا پتر بڑا ہی گناہگاری اللہ میرے پتر نو جنت دے اندر موسیٰ دا گوانڈ نصیب کر دیوی. اور میں دے پڑھیا تفسیر دے اندر 70 ولی ایک پاسے دعا کر تیری بڈھی ماں ایک پاسے دعا کرے. ایس کتاب دے اتارن والے دی قسم ہے اللہ 17 ولیاں نالوں ماں دی دعا پہلے قبول کر لیندے نے. اور دو جگ اندر جے تو سکھ چاہنا دسا عمل میں کر تو کی لیا کر. جس حال اندر ماں ہووے راضی اس حال اندر تو بھی جی لیا کر. اچا بولنا ماں تو بول بیٹھی ماں سامنے لبانو سی لیا کر. جے تینو سکون دی لوڑ ہووے پیر ماں دے تو کے پی لیا کر. اور جاوا صدقے میں ماں دے نام اتو ماں آکھیاں سینے چ ٹھنڈ پیندی جدو نال محبت ماں کہیے لگدا منہ وچ جویں کھنڈ پیندی. ماں دا ماں نو جیڑا کرے نا کنڈ یارو او دی کدے بھی پنجے نہیں کنڈ پیندی. ماں دا جیڑا بھی بے ادب ہووے پسروری اونوں دوواں جہاناں چ پھنڈ پیندی. تینوں پتہ ہی نہیں بڈھے ماں باپ کی خدمت کرن دے کنے کو مقام نے کنی کو عظمت ہے. نبی ابراہیم علیہ السلام کو لو پوچھ لے بڈھے پیو نو کی آندے نے ابا جی یا آباتی لما تعبدو ما لا یسمع ولا یبصر ولا یغنی عنک شیئا. ابا جی انہاں دی عبادت تسی کیوں کردے ہو؟ ابا جی انہاں دی عبادت کیوں کردے ہو؟ ابا جی انہاں نو پوجدے کیوں ہو جڑے سن سکدے ہی نہیں تھوڑیاں حاجتاں پوریاں کر سکدے ہی نہیں. یا ابا دی باپ جے مشرک ہے تے ابا جی دا لفظ نہیں چھڈیا ایک دفعہ بھی بے ادبی نہ نہیں بلایا تے کیا کہنے یا ابتی انی قد جاءنی من العلم ما لم یاتک فتبعنی اهدک صراطا سویا. ابا جی جڑا علم میرے کول ہے یعنی نبوت دا علم جڑا اللہ نے مینوں عطا کیتا تھوڑے کول نہیں. فتبعنی ابا جی میری عبادت کر لو میرے پیچھے چل جاؤ میری اتباع کر لو میری اطاعت کر لو جویں میں کہنا ہوے کر لو ایک رب دی عبادت کر لو. تے اگوں دے ابا جی تھانوں قیامت نو عذاب ہوندا ہوئے گا میں کیویں بچاواں گا میرا جگر تے میرا ذہن اس بات نو برداشت نہیں کردا. تے نال ہی آندے نے ابا جی یا آبادی تے باپ کو بولیا مشرک بولدا تے وکھی چ ہی بولدا تے مشرک نے کی گیا کالا راغب انت ان الہتی یا ابراہیم لا علم تنتہی لا ارجمنک واہجرنی ملیا. اوے پترا اگر میرے علاوہ
मावां दी तौहीन करन तो तू बाज ना आया, मैं तेनू पत्थर मार मार के रजम कर दियांगा। अल्लाह बेशक ते अगों हुण गुस्से च नहीं आए ते चंगा अब्बा नहीं मनदा ते जा नहीं, ते अगों जिहड़ी गल कीती है ना वो लखा मन सोना होए तो एक पलड़े च रख दियो, नबी इब्राहिम की गल एक पासे रख दे। बेशक बेशक गुस्से च नहीं आए। और बुढ़े प्योवां नूं दबके मारने वालों, बुढ़े मां बाप ते जुल्म करने वालों, हाय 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 हाय, एक कबीरा गुनाहां चो बहुत बड़ा गुनाह जे मां बाप की नाफरमानी करना। जरा गौर करना, तवज्जो फरमा। हजरत इब्राहिम अलैहिस्सलाम की आंदे ने काला सलामुन अलैक, काला सलामुन अलैक साअस्तगफिरु लका रब्बी इन्नहु कान बी हफीज़ा। आंदे की अल्लाह गौर करना, तवज्जो फरमाना। आंदे ने अब्बा जी सलामती होए ते रब दे कोलों मैं थोड़े वास्ते बख्शिश ही मंग सकना वा, होर ते मैं थानू कुछ नहीं कह सकदा। ते हुण एदा अगला पॉइंट सुनना, इत्थे अब्बे नू कहा या अबादी, ते उधर अपने आप नू खाब आई है ते निके जे पुत्र नू आंदे ने ओए पुत्रा अज रात मैं खाब वेखी है। अच्छा फिर की हुक्म है पुत्र, मैं तेरे गले ते छुरी पिया फेरना वा, ते उधर देखना इधर भी या आबादी गया, ते उधर 9 साल के बच्चे ने किया किया, वो भी आंदा हाय हाय आंदे ने इन्नी कद अना फिल मनामी अन्नी अज़बहु का फंसुर माज़ा तरा काला या अबती फअल मा तुमर। जे इन्हें सारी जिंदगी अब्बा जी की है ना इब्राहिम पैगंबर ने, तेरे पुत्र 9 साल की उम्र सी आंदा, ये कोई थोड़ी जी गल नहीं कि मैं पुत्र तेन छुरी पिया फेरना। ते अजकल का कोई हुंदा उन्हें कहना ही अब्बा मैनू भी खाब आया मैं तेनू फेरन दिया। नहीं किया जैसे क्या या आबादी पुत्र भी आंदा या आबादी फअल मा तुमर सताजिदुनी इंशाअल्लाह मिनस साबिरीन। इधर गल्लां होण डईयां ने, उधरों शैतान अरी बीबी हाजरा को आ जाते हैं, आंदे नहीं हाजरा तेरा खामद तेरे पुत्र नू लै गया छुरी फेरन वास्ते, ते बीबी हाजरा दियां ने गल कोई करन वाली करो, कदी पुत्रा नू प्योवां ने छुरियां फेरियां ने, तुसी गल किवें दी पे करदे हो? जदों गल ये नहीं कही ते आंदी है गल कोई करन वाली करो, आंदा वो आंदा कि मैनू अल्लाह ने हुक्म दिता है। तो फिर बीबी हाजरा ने जी गल कही है ना अगों आदिया ने एक बेटे दी जगह जे कर होवन लाख हजारा, मैं ओ भी हुक्म इलाही कारण ते एक एक करके वारा। बड़ी कमाल की गल कहिंदियां ने लैके टुर पैंदे ने, ते तफसीर मजहरी के अंदर मौलाना सनाउल्लाह पानीपति ने लिखिया ते निक्का जिहा बेटा है ते बुढ़े बाप नू चंद वसीयतां करदा है, आंदा भाजी जदों तुसां मैनू छुरी फेरनी है अपनी अखां दे कपड़ा बन लिया जे ते मैनू मुंदे मुंह करके लिटा लिया जे, हो सकदा है तुहाडीआं अखां दे सामने किते बेटे दी मुहब्बत जोश ना मार जाए ते अल्लाह दी ना
नाफरमानी ना हो जाए। अब्बा जी मेरिया लत्तां बावां नूं चंगी तरह बन लिया जे, ओ मैनू मिसाल ते पेश कर, कोई इहो जिहा पुत्र होए जिहदी उम्र भी 9 साल दी होए ते बुढ़े प्यो नूं वसीयतां बड़ियां प्यारियां पे करदे ने, आंदे ने अब्बा जी एवें करो, अब्बा जी किते खून दा फवारा थोड़े कपड़ियां ते ना पै जाए ते मैं इन्नी भी बेअदबी बर्दाश्त नहीं करदा। जदों इन्नी गल पहली वसीयत इस्माइल फरमाई, छुरी नू तेज कर लो खलील इलाही, और तुसी कमजोर मता वड्डे न काई, होवे तकलीफ मेरे ताई। दूजी वसीयत हजरत बन्नो लत्ता बाहा भी मेरिया, जिबा दे वेले तरफा 4 चुफेरियां, खून ना पै जाए उते चादरां तेरियां, होवा बेअदबा विचों नहीं। तीजी वसीयत हजरत करम कमावियो, तीजी वसीयत हजरत थोड़ी उम्र वडेरी है, थोड़े हथी हुण मौत आवनी मेरी है, सबर कमायो रखियो वड्डी दलेरी है, सबर बगैर चारा नहीं। चौथी वसीयत हजरत भुल ना जावना, मेरा सलाम मेरी मां नू पुचावना, आन के छेती टुर चलिया परौना, खिदमत दा मौका मिलिया नहीं। पंजवी वसीयत हजरत करम कमावियो, लहू बिना कुर्ता मेरी मां नू पुचावियो, सबर कमावे ए नसीहत फरमावियो, सबर बगैर चारा नहीं। छेवीं वसीयत हजरत मेरे हानी जो मेरे नाल सन खेल दे, फिर दे सा कट्ठे जिवें फुल ने रवेल दे, आउणगे घर साडे पैल दे अग लगेगी अम्मा ताई। सतवीं वसीयत च पुछण बच्चा किथे गवाया, आखियो मैं ओदे कोल छड़ आया, जो तेथों ते मेथों चंगा रखेगा सायाई, जाया करेगा हरगज नहीं। दुआ करया कर अल्लाह औलादा देवे ते इस्माइल वर्गियां देवे। अजकल ते प्यो की गल औलादा बर्दाश्त ही नहीं करदी, वो आदियां ने तू साडा आपा नहीं, अही तेरे अगे हैं। याद रख जिस टोपे देगा उसे टोपे ही लेना पड़ेगा। आंदे होंगे ना मिसाल देंगे कि बंदे ने अपने प्यो नूं मोढे ते चुक लिया नहर च सुट्टण वास्ते, तो उन्हें क्या पुत्रा गां करके सोटे थे अपना भी रोड़िया। तेरे बच्चे वेंदे ने पे, तू अपने मां बाप ना किस तरह बोलना है, और इन्हां बच्चों ने कल नूं तेरे नाल भी इस तरह ही बोलना। उन्हां नूं पुछ जिन्हां दे मां बाप कोई नहीं, उन्हां नूं पुछ जिन्हां दियां मावां मर गईयां ने, अल्लाह ने दुआवां दे दरवाजे ही बंद कर छड़े ने। उठा तफसीर कबीर, हजरत इमाम राजी लिखते हैं नबी मूसा अलैहिस्सलाम सने जोड़िया सने जुत्ती कोहे तूरते जाते सन, जदों मां मर गई फरमाया मूसा अज तो बाद आना ही तो जुतियां ला के आई। अल्लाह क्यों? फरमाया जिदियां दुआवां सन वो दुनिया तो टुर गई है, वो दुनिया तो टुर गई है जिदियां दुआवां सन। पुत्र अगर किते बाहर जाना पै जाए ना किसी बेटे नूं, तो कोई आंदा मेरे वास्ते यह चीज लिया जे, कोई आंदा है भैन दी ने यह चीज, कोई वीर आंदे ने यह चीज, जदों आएगा फोन करके आई, इको ही रिश्ता तेरी बुढ़ी मां दा जेड़ी चुप करके बैठी है ते रोई जाती है, आंदा नहीं अम्मी तू भी कुछ दसना,
تے رونی کیوں ہے؟ ماں تیرے واسطے کی لے کے آوا؟ ماں آندی ہے پترا میں اللہ کے رونی ہاں پئی، میرا ایک جگر دا ٹکڑا پردیس جا رہی، اللہ اینو خریت نہ لے جائی، خریت نہ واپس بھی لے آئی۔ ایک کوئی ماں دا پیار ہے جس اندر تینوں کسے قسم دی ریاکاری نظر نہیں آئے گی، ایک کوئی ماں دی محبت ہے جس اندر تینوں دکھلاوا نظر نہیں آئے گا۔ اگر دنیا دے اندر کامیاب ہونا چاہنا ہے تے ماں دیاں خدمتاں کریا کر، ماں دی عزت کریا کر، بڈھے پیو دیاں خدمتاں کریا کر۔ اللہ فرماتے نے انہاں نو چڑکنا تے دور دی گل ہے، انہاں نو اوف وی نہ کہیں تے انہاں نو ڈانٹی وی نہ، ڈانٹی دا تے چھوٹیاں نو ہے، ایتھے اللہ تیرے ماں باپ نو نہ ڈانٹی۔ اور مراد کی ہے جدو اے بڈھے ہو جانے بھی بچے ہی بن جاندے نے، کیونکہ عادتاں بچیاں والیاں کئی ایویں پیو نو وڈ وڈ کے پیندے نے۔ آقا فرماندے نے اگر میری رضا چاہنا اس بڈھے باپ نو راضی کر، تیرا باپ زمین تے راضی ہے، میں سے بری تے راضی ہوں۔ تو جڑا ماں باپ دا گستاخ ہے میں وہ ایک عمل بھی اپنی عدالت قبول نہیں کرتا۔ نبی علیہ السلام کو ایک صحابی آیا آن کے کہنا سونیا افضل الاعمال جڑے افضل عمل نے وہ کہڑے نے؟ آقا فرماندے نے الصلاۃ لوقتہا، نماز نو وقت تے پڑھنا سب تو افضل عمل ہے۔ ثم ایون، پھر سونیا کیڑا؟ آقا فرماندے نے وبر الوالدین، والدین نہ نیکی کرنا بڑا ہی اچا عمل ہے۔ نبی علیہ السلام فرماندے نے جڑا بندہ اپنی ماں وال راضی ہو کے ویندا اللہ ایک مقبول حج دا ثواب عطا کر دیندے نے۔ صحابی کہندا سونیا اگر میں 100 دفعہ ویکھاں، فرمایا 100 دفعہ ویکھے گا اللہ تینوں 100 مقبول حج دا ثواب عطا کر دین گے۔ حج دے پتہ ہے کنے پیسے لگتے ہیں تو بولتے نہیں، ہوں 1.5 لاکھ روپیہ تو کم سے کم لگتا ہے، تو جی تینوں گھر بیٹھے ہی حج کا سواب مل جائے۔ ایک صحابی کہتا سونیا اگر ماں نہ ہوئے، فرمایا ماں نہ ہوئے اپنی خالہ نو ہی ویکھ لیا کر۔ یارو یہ تے بڑا ہی بڑا عمل ہے، یقین کرو۔ اکبر بادشاہ سی نا، وہی ماں مر گئی تو روئے بڑا، کندھا نو سر مارے روئے، کہنے لگے اکبر تو رونا کیوں ہے؟ ماں مر گئی ہے، ہر ایک نے جانا ہے۔ کہنے لگا مرتے گئی ہے پر دروازے چ آواز آتی سی اکبری ارا گل سن جا، اج تو بعد مینو کسے اکبری نہیں کہنا۔ اور ماں کون ہے؟ جدے قدم تھلے اللہ نے اپنی جنت نو نشاور کر دیتا ہے۔ ماں دے قدم تھلے جنت ہے، اس جنت دا درمیانہ دروازہ آقا فرماندے نے تیرا باپ ہے۔ ماں دی خدمت کرے گا تو جنت مل جائے گی، پیو نو راضی رکھے گا دروازے چو جنت چ داخل ہو جائے گا۔ تو پھر تو عبادت جنیاں مرضی کری جا، نہیں تو جرائج ولی نو پوچھ لیا۔ ماں یہ آواز دیتی ہے، پتر گل اگو پتر نفل پیا پڑھتا ہے، ہوں آتا نماز چھڈا کے ماں کی گل سنا، نماز پڑھتا رہا 1-2 دفعہ آئی تے ماں نے بد دعا کی اللہ جرائج نو، اللہ انو اس وقت تک ماری نہ جب تک کسی بدکارا عورت دا منہ نہ ویکھ لے۔ بدکار عورت وہ گھر بچہ پیدا ہویا، پوچھا گیا بی بی بچہ کتنے؟ فرمایا جراج ولی ہے۔
لوگوں نے کلی ٹا دیتی، عبادت خانہ مٹا دیتا۔ بخاری دی روایت ہے، جرائد کہندے نے وضو کر کے نا نفل پڑھ کے تے بچے دے کول آ گئے، ہاتھ پھیریا، کہنے لگے پتر دس تیرا باپ کون ہے؟ تے بچہ آندا ہے میرا باپ فلانا بکریاں دا چرواہا۔ تے مسکرا پے تے ہس پے۔ ساتھی پوچھنے لگے وہ جرائد ہسیا کیوں ہے؟ کہنے لگا ہسیا اس واسطے ماں دی بد دعا کم کر گئی ہے، ماں دی بد دعا کم کر گئی۔ اج تو آنا اگر پیو تیرے کو دوائی واسطے پیسے منگتا ہے کہندا ہے ہی کوئی نہیں تے یارانہ ٹکے کباب روسٹ چرگے مرغے ہسپتال اتنے جا کے ہوٹلوں کے چلن ڈے میں یہ آتا پیو نو کہندا دوائی واسطے پیسے ہی کوئی نہیں۔ آقا فرماندے نے اس واسطے قربے قیامت دیا نشانیاں دے وچوں یہ بھی ایک نشانی ہے، وَأَطَاعَ الرَّجُلُ امْرَأَتَهُ وَأَكَّ أُمَّهُ، ماں دی نافرمانی ہوئے گی، بیوی دی تابعداری کیتی جائے گی۔ میرے نبی کو ایک صحابی آیا آن کے کہندا اللہ دے رسول سب تو زیادہ خدمت کری کرا، فرمایا اموں کا سما اموں کا سما اموں کا، 3 دفعہ ماں دے بارے چ کیا، چوتھی دفعہ سما ابو کا۔ دیکھ لا میں کتاب القبائر پڑھنا سا پیا، حضرت امام صاحبی نے اصحاب الاعراف کا تذکرہ کیتا ہے۔ اصحاب الاعراف کون نے؟ فرمایا جڑے نہ جنت جان گے نہ جہنم جان گے، سامنے جنت دیا نعمتاں نے کھا نہیں سکن گے، جہنم سامنے میں جا نہیں سکن گے، درمیان چی لٹکے نے۔ حضرت عبداللہ بن عباس حدیث بھی مرفوع ہے، جگہ میں پیر فرماتے نے جنت کیوں نہیں جان دے؟ خرجوا الی الجہاد بغیر رضاء آبائہم و امہاتہم، ماں باپ کی اجازت تو بغیر جہاد کیتا ہوئے گا، جیڑی نافرمانی کیتی ہوئے گی وہ چیز انہوں جنت نہیں جان دے گی، تو جیڑی اللہ کے رستے شہادت لئی ہوئے گی وہ چیز انہوں جہنم چ نہیں جان دے گی۔ اصحاب الاعراف جگہ دے پیر رب دے حبیب علیہ السلام نے فرمایا اور دنیا دے لوگوں ماں تیرا دنیا دے اندر بڑا عظیم رشتہ ہے، ذرا توجہ فرمانا، میں آخری بات کر دیواں بات نو مکاواں۔ میرے تیرے پیر و مرشد دا صحابی آندا سونیا میں اپنی ماں نو 7 حج جڑے نے کندھیاں تے چوک کے کھڑائے نے، حق ادا ہویا کہ نہیں؟ آقا فرماتے نے او میرے صحابی جڑی تیری ماں نے تینو جنم دین لگیا تکلیف چلی سی، اجے تے تو اس تکلیف دا حق ادا نہیں کر سکیا۔ حج کرانا کندھیاں دے چوکے کوئی سوکھا کام ہے؟ وہ جب اللہ تھانو مکے لے جائے پتہ لگتا ہے کنا کو ٹرنا پڑتا ہے، تے میدان عرفات کتنے وے تے منا کتنے وے تے مزدلفہ کتنے وے، پھر ماں نو چک کے پیدل ٹر کے حج کرانا۔ آقا فرماندے نے ماں دی تکلیف جڑی تیری ماں نے تینوں جنم دینا تکلیف چلی وہ بھی تو حق ادا نہیں کر سکے۔ اس واسطے میرے بھائی بڈھے ماں باپ کی خدمت کرو، پتر زمانے دا بھی ہوئے، کدی کسی ماں نے نہیں کیا کہ میرا پتر بڑا پیڑا، تو بولو کدی ماں کسی نے کیا ہے؟ وہ جدوں بھی کرے گی صفتہ کر کر کے ڈھیر لا چھڑے گی۔ حضرت امام سعدی رحمہ اللہ نے بوستان سعدی ایک فارسی کی کتاب ہے مدرسے پڑھائی جاتی ہے، اندر ایک حکایت نقل کی ہے، روایت نہیں حکایت کی گل کر سمجھان واسطے، مطلب کوئی بات کہہ روایت ہے۔ حکایت میں طالب علمی کے دور سے پڑھی، ایک نوجوان کی شادی ہوئی، تھوڑی بیوی آتی ہے اپنی ماں نو گھروں کڈیا، میں تو تیرے گھر چ رہنا اللہ میری وہ آتا مشکل ہی کوئی نہیں، ماں نے کپڑے شابر چ پائے پھڑ کے جنگل چ چھڈ آیا، تھوڑے دن گزرے کہنے لگا کہنے لگی ماں کا کلیجا نے کڈ کے لیا، ایسے ایسے نافرمان بھی ہے، ماں کا کلیجا کڈ کے تلی تے رکھیا، بڑی تیزی نہ آ رہا۔ حضرت امام سعدی رحمت اللہ علیہ لکھتے ہیں ٹھیڈا وجہ زمین تے ڈگا، کلیجے چ آواز آئی پتر سنبھل کے ڈگی کہ تینوں سٹ نہ لگ جائے۔
تینوں پتہ ہی نہیں ماں دی عظمت اور شان کتنی ہے. آقا فرماندے نے ماں دی نا فرمانی بیویاں واسطے 10-10 ہزار دے لیں گے, ماں واسطے ایک سوٹ بھی نہیں. یارہ دوستاں نہ چرگے مرگے, باپ کی دعائی واسطے پیسہ ہی کوئی نہیں. میں شروع کیا نہیں کہ ایک باپ کلا 5 پتر پالتا ہے, 5 پتر مل کے ایک بڈھا نہیں پال سکتے. ایک بڈھا ہی وزنی ہوا تے چھوٹے ہوندیا جدوں پیسے منگتا ہی کبھی انہیں نہ ہی نہیں کی تھی. لیکن تسی والدین ہو, قصور تھوڑا بھی ہے. تسی اگر اپنے بچیاں نو دین پڑھاؤ نا تے خدا دی قسم ہے تھوڑی اولاد کبھی نہ فرمان نہ ہوئے. اسی اپنے بچیاں واسطے 50-50 ہزار فیس کالجاں دے اندر, ٹیوشن وکری, سکولوں کے پیسے وکرے, سواریاں کا کرایہ وکرا. تے آمد تیپور مان دے مدرسے جا کے بچے نو داخل کراؤ, اتنے داخلہ فیس بھی کوئی نہیں. جی کاری آ کے نا مہینے بعد 500 روپیہ تنخواہ ہی بتا دیو, یہ آدھا کاری جی بستر گول کرو, کاری بتھیرے اتنے 500 نہیں بتا. مفت علی جڑا باہروں پڑھ کے آیا وہ تو گسل خانے کھلو کے پیشاب کرتا ہے, جنوں نکارا سمجھ کے جنہیں روپیہ بھی نہیں لایا انہیں قرآن حفظ کر لیا, مسجد دیا ٹوٹیاں صفا دے بیٹھا آندا رب اغفر لی ولوالدیا. ہوں اے افضل ہے کہ او افضل ہے؟ جا کائنات دیا دولتاں ایک پلے کے اندر سٹ دے, اپنے بچے کی اس دعا نو ایک پلے چ رکھ دے, پوری کائنات دیا دولتاں مل کے بھی تیرے اس بچے دے الفاظ کا مقابلہ نہیں کر سکتی. آقا فرماندے نے 3 بندے پکے جنتی نے. ایک بابا جڑا دنیا تو ٹر جائے وہ پتر وہ قبر تے کھلو کے دعا کرے, پکا جنتی ہے. ایک بیوی جڑی دنیا تو چلی گئے وہ خاوند قبر کے کنارے تے کھلو کے کھڑا ہو کے اللہ میں دے تے راضی ہاں, تو بھی راضی ہو جا. ایک غلام جدا آقا کہہ دے میں دے تے راضی ہوں. اللہ اللہ میرے ویر اگر چاہتے ہو ساڈیاں قبراں جیڑیاں نے وہ جنت دے باغ پڑھن, پھر اپنے بچیاں نو مدرسے داخل کراؤ, دنیاوی تعلیم بھی دیو. الحمدللہ ہن ساری جماعت میں بڑے بڑے پیارے ادارے جہاں اندر دنیاوی تے دینی تعلیم دونوں ہی دیتی جاتی ہیں. بہت زیادہ یونیورسٹیاں نے, امام بخاری یونیورسٹی ہے ڈسکے تو اگے نہر کے قریب, اتنے نال الحمدللہ دنیاوی تعلیم بھی دینی تعلیم. اس طرح ابو ہریرہ اکیڈمی, بہت زیادہ مطلب جتھے دینی اور دنیاوی تعلیم. لیکن جس بچے نے دین نہیں پڑھیا انہوں ماں باپ کی خدمت کا پتہ ہی نہیں چلنا. جن نے دین پڑھیا وہ ہاتھ اٹھا کے اینی گل تے کہے گا نا, نبی موسیٰ جا رہے ہیں ویکھیا قبر چو آگ شولے بھی مار دی, اللہ اگ میری اکھ نے اج تک کیویں دی اگ نہیں ویکھی. فرمایا موسیٰ جدوں آؤ گے واپس پھر دساں. ویکھیا قبر دی نار گلزار بن گئی ہے. اللہ یہ کیڑا عمل کردا سی؟ فرمایا موسیٰ جدوں بندہ فوت ہویا دی بیوی گھر بچہ پیدا ہونے والا سی. آج یہ مرن تو بعد بچہ پیدا ہوا, نے پہلے دن بسم اللہ پڑھی ہے, انہیں اپنی زبان چو بسم اللہ پڑھی, نگی جی زبان تو منو عرشے بری تے حیا آ گئی. ہائے ہائے ہائے, تیرے بچے نے بسم اللہ پڑھی, میں دی قبر دی نار نو گلزار بنا چھڑیا. یارو جے بچہ بسم اللہ پڑھے پیو دی قبر ٹھنڈی ہو جائے, بچہ حافظ قرآن بن جائے, پھر کتنی بڑی عظمت ہوئے گی. حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ کہتے ہیں سونے کسی بات کی نصیحت کر دے بیٹھے ہیں. فرمایا ابو ہریرہ قرآن پڑھتا رہے, قرآن پڑھاتا رہے, اللہ اگر کی دے گا اللہ کے رسول. فرمایا قرآن پڑھتا پڑھاتا دنیا تو مر جائے گا, روزانہ 70,000 فرشتہ تیری قبر سے بخشش کی دعا کرے گا. تینوں پتہ ہی نہیں قرآن دی تعلیم دا کتنی عظمت اور کتنا فائدہ ہے. اس واسطے اللہ مینوں تے تھانوں عمل دی توفیق عطا فرمائے. اللہ سانو سارے نو کتاب و سنت دا سچا تابعدار بنا. وآخر دعوانا ان الحمدللہ. السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ. یہ تقریر آپ ہمارے YouTube چینل اقرا وائس سے سن رہے ہیں.
اس کے علاوہ مزید پرانی تقاریر سننے کے لیے ہمارے یوٹیوب چینل اقرا وائس کو سبسکرائب ضرور کریں۔ اقرا وائس، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔